السلام علیکم تے ست سری اکال ناظرین۔ اسیں کرتارپور دے وچ موجود آں تے ساڈے نال اک فیملی اے تے ایہناں نال گل بات کرنے آں تے پچھدے آں کتھوں آئے نیں، کی حال چال نیں ایہناں دے تے ایہہ کی سوچ کے آئے تے ایتھے آ کے ایہناں نے کی ویکھیا۔ چلو ایہناں نال گل کردے آں۔ ہاں جی، کی ناں اے تہاڈا؟ میرا نام نسیم ہے۔ ٹھیک اے، تے تہاڈا؟ فوزیہ جی۔ عالیہ جی۔ اور سعدیہ۔ عاصمہ۔ تسیں سارے اکٹھے او؟ جی۔ اک نال آئے او؟ ہاں جی۔ اچھا، تسیں ایک گروپ میں آئے ہیں جی اسیں۔ لاہور توں۔ لاہور توں۔ ٹھیک اے، تے تسیں پہلی وار ایتھے آئے او؟ جی۔ ٹھیک اے۔ تے جی وزٹ واسطے آئے او؟ جی، وزٹ کے لیے آئے ہیں۔ کی سوچ کے آئے سی ایتھے؟ اسیں ایہہ سوچ کے آئے ساں کہ ویکھاں کہ کس طرح دا ایہہ بنایا عمران خان نے، اینا چنگا سٹیپ لتا اے تے سانوں بہت اچھا لگیا۔ تعریف سنی سی لوکاں کولوں اینڈ اوہ ٹی وی شی وی وی ویکھیا سی۔ اچھا جی۔ تے آ کے جنا سنیا سی، اس زیادہ بہتر پایا اے۔ ٹی وی دے اُتے ویکھیا تسیں تے ایہدی اینی چرچا سنی تے ایتھے آ کے تہانوں ٹی وی توں مختلف لگیا یا ٹی وی توں بہت اچھا لگیا یا بہت زیادہ اچھا لگیا۔ بہت زیادہ اچھا لگیا۔ اچھا جی، تے تہانوں جیہڑے ایتھے انڈیا توں لوک آندے نیں، اوہ تہانوں کیہو جیہے لگدے نیں، جیہڑے سکھ فیملیز آندیاں نیں ایتھے؟ بہت اچھا لگدا اے جی۔ جس طرح اوہ دور توں دیکھدے سن تے ہن اوہ جدوں آ کے اپنی عبادت گاہ تے آندے نیں تے سانوں بڑی خوشی ہوندی اے۔ ایس طرح ای جس طرح اسیں اپنی عبادت گاہ تے جانے آں تے سانوں خوشی ہوندی اے تے اسیں بہت عزت کرنے آں اوہناں دی، سب دی، سب مذہباں دی اسیں بہت عزت کرنے آں، ایز اے مسلم اور ایز اے پاکستانی۔ کہ بھئی ایہہ، اور عمران خان نے ایہہ ثابت کر دتا اے کہ بھئی ایہہ اسیں ہر مذہب نال پیار کرنے آں۔ بالکل جی، ایہہ تے اک بہت اچھا پیغام اے کہ اوہنے واضح کر دتا اے کہ اوہ سب نال بہت پیار کردے نیں تے پیار محبت نال ای رہنا چاہیدا اے۔ ایس طرح ای انسان the time جیہڑا اے، زندگی سپینڈ ہوندی اے۔ اچھا، ایہہ دسو کہ تسیں ایتھوں شاپنگ وی کرو گے یا بس فیر تر کے چلے جاؤ گے؟ نہیں، نہیں، ضرور، ضرور شاپنگ کراں گے۔ ایتھوں دی کوئی نہ کوئی چیزاں لے کے جاواں گے۔ اور اسیں دیکھیا سارا، عبادت ہو رہی سی تے اسیں اوہ رسپیکٹ، پوری عزت نال سنیا، اس طرح ای جس طرح اسیں اپنا قرآن پاک پڑھنے آں۔ اسیں دیکھیا کہ اسے ای روانگی نال اور اس طرح ای اوہ پڑھ رہے نیں تے اوہ بہت اچھا لگا، بہت اچھا لگا۔ جس طرح اسیں مسلم آں، سانوں فیل ہوندا اے کہ ساڈی عبادت وچ خلل نہ ہوئے، اسیں بڑا پرجوش ہو جانے آں۔ سب دی عبادت اسے طرح ای ہوندی اے۔ اچھا، ایہہ دسو، چونکہ تسیں پاکستانی او تے عمران خان بارے تسیں کی میسج دینا چاہو گے تے مہنگائی بارے کہ تسیں ایگری کردے او مہنگائی ہے ملک دے وچ؟ نہیں، نہیں، ہن ایتھے بابا گرو نانک والے پاسے ایہہ سیاسی بیان تے نہیں نا، ایہہ تے بالکل غلط گل اے۔ نہیں، بابا گرو نانک دی گل کرو، کنے مہان شخص سن، مسلماناں نوں، ہر مذہب نوں، سکھاں نوں، ہندوآں نوں پیار دا پیغام دے کے گئے نیں۔ سو بس اسیں وی ایہی گل کرن آئے آں۔ نہیں، نہیں، اوہ تے تہاڈی گل بالکل اسیں ایگری کرنے آں، لیکن عمران خان، ایہہ سیاست دے تھرو ای تسیں اج ایتھے کھلوتے ہوئے او نا؟ نہیں، اسیں اپنے پیار دے تھرو ایتھے کھلوتے آں، اوہناں دی عقیدت دے ذریعے۔ اوہناں نے اک ذریعہ ضرور بنا دتا اے تے بہت اچھا کیتا۔ نہیں، میں ایہہ تے بالکل عمران خان دی بہت، ماشاءاللہ۔ مہنگائی ہے، نہیں ہے، تسیں چیزاں خریدنیاں ای خریدنیاں۔ ہاں، بالکل۔ آئے آں تے ایہناں نوں ایتھے کوئی نہ کوئی شے لے کے جاواں گے گھر واسطے۔ تے کچھ کھادا پیتا ایتھوں کہ ہنے تسیں؟ ہنے ہنے جے آئے آں اسیں۔ اچھا، ہنے ہنے آئے او۔ چلو ٹھیک اے، فیر تسیں گھمو پھرو تے مزے کرو۔ تہاڈے نال مل کے وی بڑی خوشی ہوئی۔ بہت شکریہ۔ مہربانی۔